کہ قبر وچ فرق پہ جانا اے خاص دا تے آبادا کفن بیلا نہیں ہونا محمد دے غلام دا قبر وچ فرق پہ جانا ہاتھ کھڑا کر کے جنا جنا یقین مل کے پڑھیے قبر وچ فرق پہ جانا اے خاصا دا تے آمادا کفن بیلا نہیں ہونا محمد دے غلام دا اے دنیا نو پیغام تیڑا چلے اگر چاہتے ہو کہ قبرہ زندہ رہے اگر چاہتے ہو نا زندہ رہے چاہتے ہو کہ مرن تو بعد دنیا اچھے لفظاں نال یاد کرے رسول اللہ نال وفا کرو حضور سب نال وفا کر دے رہے ہو چاہے کوئی سید غیر سید امیر غریب چودھری راجہ گجر جٹ ملک بلوچ خان حضور سب نال وفا کر دے رہے شرط اتنی ہے کوئی حضور نال وفا کرے اور باقی چھوڑو 91 سال گزر گئے آج بھی لاہور دے اندر جا کے دیکھو لکھاں ہزارہ بڑے بڑے امیر تے وزیر تے بیوروکریٹ مرے کسے دیا قبرہ دے قطبے سلامت رہی ترکھانہ دے علم الدین دی قبر آج بھی تازہ سبحان اللہ کچھ بول کلہ اے نہیں کہ قبر دا نشان تازہ ہے قبر دے نشان دے نال روزانہ مالک بڑا دے حساب نال تازہ پھول بھی پوا اور میں بالکل گرنٹی نال کہہ رہے ہیں پاکستان دے جتنے وزیر اعظم اس دنیا تو ٹر گئے جتنے صدر ٹر گئے کسے دیا قبرہ دوتے انج پھول نہیں پہنے جتنا حضور دے غلامہ دیا قبرہ دیا کوئی حضور نال وفا رسول اللہ نال وفا کرن نال ہی دنیا تواڈے نال وفا کرے گی